پیر صاحب جنے گھروں نہیں باہر نکلتے کیونکہ حضرت صاحب اندر بیٹھے ہوئے. میں کہا دسو نا جڑے بابے ہوری نماز جمعہ پڑھن واسطے رہ گئے انہوں نے حضور نے کی فرمایا؟ جدوں حضور دے دین دی گل ہوے تے حضور دے پیچھے جمعہ پڑھن والے نوں حضور نے کی فرمایا؟ دین دا مقصد اے وے کہ کافراں دے سر تھلے جھکا لو. ناموس رسالت کا مسئلہ ہے تو اگر مگر کرو. ممتاز قادری کا مسئلہ ہے تو اسے دہشت گرد قرار دے دیا جائے. مصلحت در دین ما جنگ و شگو. اقبال جنگ دی گل کیتی کہ امن دی گل کیتی؟ میں صرف ترجمہ کرن دا مجرم ہوں. اقبال تے مسلمانوں دا او ہیرو ہے جڑا علم الدین نال انج کھڑیا. انہاں جی جدید تعلیم بھی پڑھیا سی تے لاہور بھی رہندا سی. انہاں نوں نہیں سی پتہ انگریز میرے خلاف کی کچھ کر سکدے. سارا کچھ انگریز اقبال دے خلاف کر سکتے سن لیکن اقبال انہاں دا دبدبا انہاں دا تنتنا انہاں دا بدماشی نہیں مننی انگریزاں دی. کدے نال کھڑا ہو گیا جا کے؟ بلا اقبال لکھاں سلام ہون تیرے تے. پاکستان ہوندیاں لوگ نہ کھڑے ہو سکے ممتاز قادری نال.